پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ تحریک آزادی کشمیر، کشمیری عوام دی بیش بہا اور لازوال قربانیاں دی بدولت اپنے حصول مقصد دی طرف گامزن ہے۔ ریاست دے گبرو پترا سن اپنے لو دا نظرانہ پیش کر کے اس مقدس تحریک کو تقویت بخشی ہے۔ وطن دی خاطر اپنی جانا دا نظرانہ پیش کرنا والے شہیداں کو کشمیری قوم کسے بھی صورت پچ فراموش نہیں کر رکھ دی۔ یہی وجہ ہے کہ وطن اتے اپنی جانا نشاور کرنا والے شہیداں دی یاد وچ ہفتہ شہدا منایا جا رہا ہے۔ ہفتہ شہدا منانے دا مقصد شہیداں کو خراج عقیدت پیش کرنا اور اس عزم دا عہد کرنا کہ حصول مقصد تک اے مقدس جد و جہد جاری و ساری رکھی جلسی۔ 8 جولائی کو برہان وانی شہید دی برسی کو یوم مزاحمت دے طور تے منائے جلسی۔ 13 جولائی کو 1931 اپنی جانا دا نظرانہ پیش کرنا والے 22 فرزندان توحید دی برسی منائی جلسی۔ شہدا کشمیر بھارتی ناجائز قبضے دے خلاف کشمیریاں دی مزاحمت دی علامت۔ شہدا کشمیر کشمیری قوم دے محسن اور ہیروئن جنہاں سن اپنا آج قوم دے کل واسطے قربان کیتا۔ کشمیری عوام کسے بھی صورت وچ اپنے شہیداں دی قربانیاں کو فراموش نہیں کر رکھتے۔ انہاں دی بالی ہوئی شمع کو فروزاں رکھنا ہر کشمیری اتے قرض بھی ہے اور فرض بھی۔ کشمیری قوم کسے کو بھی اپنے شہیداں دے خون دے نال غداری کرنا دی اجازت نہ دے سن۔ کشمیری عوام بھارت دے 5 استبداد تھی آزادی تکر اپنی جانا دا نظرانہ پیش کر دے رہے سن۔ بھارت اپنے لاؤ لشکر دے ذریعے بہادر آزادی پسند کشمیریاں دے جذبہ حریت کو کسے بھی صورت وچ پست نہیں کر رکھدا۔ بھارتی مکار حکمرانہ کو اس ظلم و بربریت دا حساب ایک دن ضرور دینا پیسی۔